اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 10واں سپارہ اور تیسرا رکوع۔ اذ یقول المنافقون، یاد کرو جس وقت منافقون آکھدے پئے، والذین فی قلوبہم مرض، اوہ لوک جنہاں دے دلاں وچ مرض ہے، روگ ہے شک دا، غر، مغرور کر دتا ہے، ہؤلاء، انہاں نوں، یعنی مسلماناں نوں، دینہم، انہاں دے دین نے۔ یعنی جیہڑے منافق ہے، جنہاں دے دلاں وچ روگ آ، جیہڑے زبان نال کلمہ پڑھدے لیکن دل وچ جیہڑا اوہ کفر نال ہے، کافر ہے۔ جہاد دا حکم ہویا نا، تے انہاں نے آکھیا، جیہڑے مسلماناں نوں انہاں دے دین نے اتنا مغرور بنا دتا، انہاں نوں کوئی سمجھ نہیں آندی ہے کہ 313 نہتے سپاہی بغیر کسے اسلحے توں اور اتنی وڈی فوج نال ٹکر لینے۔ انہاں نے آکھیا کہ انہاں دے دین انہاں نوں پاگل بنا دتا، انہاں نوں اپنے نفع نقصان دی تمیز ہی نہیں رہی۔ موت دے منہ وچ جیہڑا اوہ چھلانگ لگاندے پئے اور کس شوق نال اور خوشی نال۔ من یتوکل علی اللہ، اور جیہڑا بھروسہ کردا ہے اللہ تعالیٰ تے، فإن اللہ، بے شک اللہ تعالیٰ، عزیز، زبردست، حکیم، حکمت والا ہے۔ قرآن دسدا ہے کہ ایہہ انہاں دی جیہڑی خود فراموشی ہے، یعنی اپنے آپ نوں، اپنی ذات نوں بھل گئے اور صرف دین واسطے ہر وقت تن من دھن جیہڑا اوہ لٹانے واسطے بے قرار رہندے نیں۔ ایہہ اس وجہ نال کہ انہاں نے اپنے جیہڑا قادر اور توانا ذات تے تکیہ کر لیا، بھروسہ کر لیا، یعنی اپنے رب تے بھروسہ کر لیا۔ اور جیہڑا وی اوہدے تے بھروسہ کردا ہے، اوہ کامیاب اور کامران ہی ہوندا ہے۔ ولو، اور اگر، تریٰ، تسی دیکھو، اذ، جس وقت، یتوفی الذین، جان کڈھدے نیں انہاں لوکاں دی جیہڑے، کفروا، کافر ہوئے، الملائکۃ، فرشتے، یضربون، ماردے، وجوہہم، انہاں دیاں چہریاں تے، وادبارہم، اور انہاں دیاں پشتاں تے۔ وذوقوا، ہن فیر آکھدے نیں، چکھو، عذاب الحریق، اگ دا عذاب۔ یعنی اللہ تعالیٰ فرماندے، ہن تے بڑیاں بڑکاں ماردے نیں، لیکن ہر مخاطب کرنے، یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، آیت نوں سندا پیا، اوہنوں مخاطب کر کے اللہ فرماندے نیں کہ اگر توں دیکھیں نا کہ ایہہ جیہڑے کافر ہن، جنہاں نے کفر کیتا ہے، جس وقت انہاں دیاں روحاں نوں قبض کیتا جاندا ہے، فرشتے آندے روحاں قبض کرن، تے فیر اوہ انہاں نوں چہریاں تے اور انہاں دیاں پشتاں تے ماردے نیں اور مار کے اور انہاں نوں فیر آکھدے نیں، عذاب چکھو اگ دا۔ ذالک، ایہہ اس وجہ نال، بما قدمت، جیہڑا انہاں نے بھیجیا، ایدیہم، انہاں دے ہتھاں نے اگے بھیجیا۔ وان اللہ، اور بے شک اللہ تعالیٰ، لیس، ہرگز نہیں، بظلام، ظلم کرنے والا، للعبید، اپنے بندیاں تے۔ یعنی اللہ فرماندے نیں، ایہہ سزا انہاں نوں اونج نہیں لبھی، بلکہ انہاں نے جو کجھ گناہ کمائے نیں، جو کجھ کیتا اور جو کجھ انہاں نے اگے بھیجیا نا، ایہہ اس وجہ نال انہاں تے عذاب نازل ہویا۔ کدأب آل فرعون، جس طرح کہ فرعونیاں دا دستور ہے، جس طرح فرعونی کردے، والذین من قبلہم، جیہڑے بڑے زبردست لوک ہے انہاں توں پہلے، یعنی بڑے طاقتور ہے۔ کفروا، انہاں نے کفر کیتا، بآیات اللہ، اللہ تعالیٰ دیاں آیتاں دا، فأخذہم اللہ، اللہ تعالیٰ نے پکڑ لیا انہاں نوں، بذنوبہم، انہاں دے گناہاں دی وجہ۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، قوی، قوت والا، شدید العقاب، اور سخت عذاب دینے والا۔ یعنی اس توں پہلے جیہڑے فرعونی ہے نا، بڑے طاقتور ہے، بڑے شان و شوکت والے، جیہڑے اقتدار والے، جس وقت انہاں نے وی اللہ دیاں آیتاں دا انکار کیتا، تے اللہ تعالیٰ نے انہاں نے گناہاں دی وجہ نال انہاں سخت عذاب دتا ہے، انہاں نوں غرق کر دتا ہے۔ ذالک، ایہہ اس واسطے، بأن اللہ، کہ بے شک اللہ تعالیٰ، لم، نہیں، یک، مغیرا، بدلنے آلا، نعمۃ، نعمت نوں، انعمہا، انعام فرمایا، علی قوم، کسے قوم تے۔ یعنی کسے وی نعمت، جیہڑی اللہ تعالیٰ نے کسے وی قوم تے کوئی انعام فرمایا نا، اس نعمت نوں اللہ بدلدا نہیں۔ حتیٰ، اس وقت، یغیروا ما بانفسہم، جس وقت تک اوہ اس نوں خود نہ بدل دین۔ یعنی اللہ تعالیٰ فرمایا نا، کسے نوں اللہ تعالیٰ نے نعمت دتی ہے تے اللہ اوہدے کولوں لیندا نہیں اس وقت تک، جس وقت تک اوہ ناشکری نہیں کردے، جس وقت تک اوہ اللہ تعالیٰ دا شکر ادا کردے رہندے نیں، عاجزی اختیار کیتی رکھدے نیں، قدر کردے رہندے نیں، تے فیر اللہ تعالیٰ انہاں دی نعمت واپس نہیں لیندا۔ لیکن جس وقت اوہ غرور اور تکبر وچ پے جاندے نیں، ظلم و ستم دا بازار گرم کر لیندے نیں اور اللہ تعالیٰ دے آیتاں نوں جھٹلا دیندے نیں، اللہ دے نبیاں نوں جھٹلا دیندے نیں، فیر اللہ تعالیٰ انہاں کولوں اوہ نعمت واپس، انعام واپس لے لیندے نیں۔ وان اللہ، اور بے شک اللہ تعالیٰ، سمیع، سننے والا، علیم، اور جاننے والا۔ کدأب آل فرعون، اسے طرح فرعونیاں آری انہاں دا وی طرز عمل، یعنی جیہڑے کافر ہن نا مکہ دے، کفار مکہ دا وی طریقہ فرعونیاں آری ہے۔ والذین من قبلہم، انہاں سرکشاں آری ہے جیہڑے پہلے گزر چکے۔ کفار مکہ جیہڑے، انہاں دا طرز عمل فرعونیاں آر تے انہاں توں پہلے، فرعونیاں توں پہلے جیہڑے سرکش گزر چکے ہن، انہاں آری ہے۔ کذبوا، جنہاں نے جھٹلایا، بآیات ربہم، اپنے رب دیاں آیتاں نوں۔ فأغرقناهم، پس اسیں اوہناں نوں ہلاک کر دتا، بذنوبهم، اوہناں دیاں گناہاں دی وجہ نال۔ وأغرقنا، اور اسیں غرق کر دتا، آل فرعون، فرعونیاں نوں۔ وكل، اور اوہ سب، ظالمين، ظالم ہے، یعنی اوہ سب دے سب ظالم ہے۔ اللہ تعالیٰ فرماندے نیں، کیونکہ ایہہ فرعون دے قصے تے مکہ دے نا کفار، اوہناں نے سنے اے، پہلیاں قوماں دے حالتاں وی سنیاں ہوئیاں نیں، اوہناں تے عذاب ایس طرح آندے نیں۔ تے فرعون دا تے اوہناں نوں جیہڑا نا اوہ پتہ اے کس اللہ تعالیٰ نے اوہناں نوں غرق کیتا۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں پئے کہ ایہناں دے وی سارا جیہڑا طریقہ طرز عمل اے، اوہناں والا ہی اے، اوہناں سرکشاں والا اے، فرعونیاں آر تے جیہڑے اس توں پہلے جیہڑیاں قوماں گزریاں جنہاں تے عذاب ہویا، ایہناں دے وی طور طریقے سارے اوہی۔ اوہناں نے اللہ دیاں آیتاں نوں جھٹلایا تے اللہ نے اوہناں نوں ہلاک کیتا، ایہناں دا وی ایہی انجام ہونا۔ بے شک، شر الدواب، بلا شبہ، بے شک جیہڑا بدترین جانور اے، عند اللہ، اللہ دے نزدیک، الذين كفروا، اوہ انسان ہن جنہاں نے کفر کیتا اے، فهم لا يؤمنون، اور کسے طرح وی ایمان نہیں لے کے آندے۔ یعنی ایہہ بدترین جانور ہن اللہ دے نزدیک، جیہڑے انسان عقل استعمال نہیں کردے، عقل نال جیہڑا اے نا اوہ سوچنے سمجھن دی کوشش نہیں کردے، آیتاں چ غور و فکر نہیں کردے، تفکر نہیں کردے اور انکار کر دیندے۔ بدتر ہن، بدترین جانور ہن۔ الذين، جنہاں نوں، عاهدت منهم، جنہاں نال کئی وار تسی معاہدہ کیتا۔ ثم، پھر، ينقضون، اوہ توڑدے نیں، عهدهم، اپنے عہد نوں، في كل مرة، ہر دفعہ۔ وهم لا يتقون، اور ذرا پرہیز نہیں کردے۔ یعنی انہاں نال کتنی دفعہ معاہدہ کیتا اور ایہہ تروڑدے نیں، ہر دفعہ تروڑدے نیں۔ ذرا وی انہاں نوں شرم نہیں آندی، ذرا ایہہ ڈردے نہیں۔ فإما، پس اگر، تثقفنهم، تسی انہاں نوں پاؤ، في الحرب، میدان جنگ وچ، فشرد، تے انہاں نوں عبرتناک دیو، سزا دے کے منتشر کر دیو، بهم، انہاں نوں، من خلفهم، اور جیہڑے انہاں دے پچھے، لعلهم، شاید، يذكرون، اوہ سمجھ جان۔ اللہ تعالیٰ فرماندے، اگر میدان جنگ وچ ہن تسی انہاں نوں پاؤ تے انہاں نوں عبرتناک صحیح طریقے نال انہاں نال جنگ کرو اور عبرتناک شکست دے کے تے انہاں نوں بکھیر دیو، منتشر کر دیو، اور پھر شاید، اللہ تعالیٰ فرماندے، سمجھ آ جائے۔ وإما تخافن، اور اگر تہانوں خوف ہووے، اندیشہ ہووے، من قوم، کسے قوم توں، خيانة، خیانت دا، فانبذ، پھینک دیو، یعنی توڑ دیو، إليهم، انہاں دی طرف، على سواء، برابر۔ تہاڈے کسے وی قوم توں خوف ہے کہ اوہ خیانت کرن گے، وعدہ توڑ دین گے، تے تسی وی انہاں دا معاہدہ انہاں دی طرف پھینک دیو، یعنی تسی وی انہاں نال معاہدہ توڑ دیو، جس طرح اوہ کرن اسے طرح تسی کرو۔ إن الله، بے شک اللہ تعالیٰ، لا يحب الخائنين، بے شک اللہ تعالیٰ خیانت کرنے والے دوست نہیں رکھدا۔ اللہ تعالیٰ دی ذات پسند نہیں کردی جیہڑا وعدہ توڑنے والے۔ وعدے دے بارے چ اللہ تعالیٰ نے بہت سختی نال حکم دتا اے کہ جیہڑا وعدہ تسی کردے ہو، معاہدہ کردے ہو، اس نوں پورا کرو۔ اگر تہاڈے نال جیہڑی قوم معاہدہ پورا کردی اے، تسی کرو، جیہڑی توڑدی اے، تسی وی توڑ دیو، کیونکہ اللہ تعالیٰ نوں ایہہ چیز بالکل وی پسند نہیں۔ وما علينا إلا البلاغ۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔